السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچ رہے۔ بہت مہربانی، شکریہ۔ جس دا کھائیے اس دے گن گائیے۔ میرا کنٹینٹ نہیں ہے تے ویڈیو بنانی مجبوری بن جاندی ہے، کیونکہ اپنا جدوں ملک دا ناں آندا نا تے تکلیف ہوندی ہے۔ کوئی ملک دے بارے گل کرے تے بندہ کہندا کہ اوہدی گریبان پھد رہے۔ اک سنگر ہے پاکستان دا، پاکستان دا ہا، ہن تاں نہیں، عدنان سمیع خان۔ اج اس تے ڈسکس کرنے واں۔ عدنان سمیع خان پاکستانی نژاد انڈین سنگر ہے اس وقت۔ اس the back ground we میں تہانوں دسنا واں۔ بیک گراؤنڈ اس دا ایہہ ہے کہ خوشاب دی اک تحصیل ہے نورپور، اس دے وچ اک پنڈ ہے جمالی بلوچاں۔ اتھوں the back ground ہے، اوہدے کچھ ریلیٹیوز اتھے ہجے وی موجود نیں۔ ایہہ میں اک سورس دے تھرو دس رہیا، میرا سورس غلط وی ہو سکدا، لیکن اگر تسی ایہہ جاننا چاہندے ہو تے جان سکدے ہو جا کے۔ میرے سورس نے مینوں اس طرح دسیا کہ اوہدے ہجے وی رشتے دار نانکوال والے موجود نیں اتھے۔ عدنان سمیع خان پاکستان دا اک ہٹ سنگر آ۔ گڈ لکنگ آ، لیکن موٹاپے دی وجہ نال اوہ تھوڑا عجیب لگدا۔ اس دی شادی زیبا بختیار دے نال ہوئی، جس وچ اوہدا بیٹا اک اذان بیٹا ہے، اچھا بیٹا، اس دا پیارا بیٹا۔ عدنان سمیع خان اس وقت انڈیا دے وچ رہائش پذیر ہے اور اک کامیاب سنگر ہے اتھوں دا۔ 2001 دے وچ اس پاکستان توں انڈیا چلا گیا ہا۔ اس نے ترجیح پاکستان دے دشمن ملک نوں دتی ہے۔ اس the right ہے، اس نوں اسی کوئی بلیم نہیں کردے پئے۔ ہر بندے the right ہے، حق ہے، جتھے مرضی جا کے اوہ رہائش پذیر ہو جاوے، جیہڑا مرضی ملک اوہ چاہے اتھے جا سکدا، اس دا حق ہے۔ اسی اس تے اس بارے تنقید نہیں کر رہے، تنقید کردے نہیں پئے، اسی تھوڑا اس تے گل کردے پئے ہاں۔ گل ایہہ کردے پئے ہاں کہ اک ریسنٹ اک انہاں دا عوام کی عدالت یا آپ کی عدالت اک پروگرام لگدا ہوئے، اس دے وچ اس پاکستان تے تھوڑا شکوہ کیتا۔ پہلے میں گل کر چکیا کہ جس دا کھائیے اس دے گن گائیے، لیکن سم ٹائم ایہہ ہوندا کہ بندہ مجبوری دے تحت ہی ہتھ تلے ہی رکھنا پوندا، جس نوں کہندا گن وی گانے پوندے نیں، تے اوہ مجبوری ہوندی ہے۔ میں اک تہانوں اپنی مثال دینا کہ میں لاہور دے وچ 8 سال جاب کیتی ہے۔ اور میں لاہور قلندر، PSL دے وچ لاہور قلندر نوں سپورٹ کرنا۔ میں ہور کدی کسے دے بارے سوچیا وی نہیں۔ چاہے بابر اعظم میرا فیورٹ پلیئر ہے، لیکن میں کسے دے بارے نہیں سوچیا۔ میں لاہور نوں، میں آکھیا لاہور دا کھادا تے لاہور نوں سپورٹ کرنی۔ میں بیسیکلی سرگودھا دا واں، تے میں اگر سرگودھا ہوندا تے میں سرگودھا نوں سپورٹ کراں، لیکن سرگودھا دی ٹیم PSL وچ نہیں۔ اپنی گل تے آنے واں کہ اسی جس دا کھائیے اس دے گن گائیے۔ اور عدنان سمیع خان فی الحال گن گاندا پیا۔ اوہ آپ کی عدالت وچ گیا، اس انٹرویو، اس آکھیا کہ پاکستان توں مختلف سوال ہوئے گئے۔ اسی ڈیٹیل دے نال تاں سارے سوالات تے نہیں گل کرنے، اسی جیہڑے اپنے ملک دے بارے اس گل کیتی، اس تے گل کرنی۔ 2001 وچ اوہ انڈیا گیا، اس توں بعد میرے خیال نہیں آیا۔ اگر آیا ہی ہے تو مینوں اس بارے علم نہیں ہے۔ اس کوئی 2-4 دن پہلے the interview ہے، اس وچ اوہ جیہڑا اس دا اوہ آپ کی عدالت والا بندہ ہے نا، اوہ پچھدا وے کہ تینوں کے مسئلہ وے، توں پاکستان دے بارے۔ اس آکھیا وی میں 1 ماہ پہلے میری والدہ فوت ہوندے نیں تے پاکستان نے مینوں ویزا نہیں دتا وے۔ میں پاکستان جانا چاہندا سی، پاکستان نے مینوں ویزا نہیں دتا وے۔ اس پاکستان نوں تنقید دا نشانہ بنایا۔ تھوڑا دل دکھیا میرا بہت۔ میں اس وقت ویڈیو بنا رہیا، ہور میرا کوئی مقصد نہیں، صرف اپنی بھڑاس کڈھنی ہے، کیونکہ پاکستان دا جیہڑا نام لے کے، اس طرح دا نام لے گیا، میں اس تے بولنا واں۔ میں پنجاب دا رہائشی ہاں، پاکستان دا رہائشی ہاں، میں سپورٹ کرنی، پاکستان نوں لازمی کرنی، اور میں خون وچ شامل ہے۔ جو بولسی، اسی اس تے بولساں۔ ساڈے مذہب وچ ہی اگر تسی مطلب کہ کوئی تہاڈے ظلم کریندا نا، تاں تسی اس نوں ظلم دا جواب ظلم نال دیو، اس نوں مطلب کہ روکو۔ نہیں دے سکدے تاں اس نوں منت ترلا، اس نوں مطلب کہ ریکویسٹ کرو۔ نہیں تاں اتنا کہیا گیا ساڈے مذہب وچ کہ کم از کم اس نوں بری نظر نال ضرور دیکھو۔ لیکن جیہڑا ساڈے ملک دے بارے برا بولے گا نا، اسی تاں اوہدی زبان ہی کٹاں گے۔ پاکستان بہت پیارا، ایتھے وجدا پاکستان۔ الحمدللہ، بہت پیارا، باخدا بہت پیارا۔ تے تن من دھن پاکستان دے قربان ہے۔ اسی اپنے ٹاپک تے آنے واں کہ اس نے گل کیتی، میری والدہ فوت ہوئی تے مینوں ویزا نہیں جاری کیتا پاکستان نے۔ ہن گل ایہہ ہے بھئی 24 سال چ اس بندے نوں یاد نہیں آیا، اپنی ماں یاد نہیں آئی اتھے آون لگے۔ ہن فوت ہوئی، چلو ٹھیک ہے، فوت تے ہر بندہ آندا جاندا۔ میں ویزا لینا چاہ، میں اس چیز دا گواہ ہاں۔ پاکستان دوبارہ، کیونکہ جیہڑا میرے کول سورس ہے، جیہڑا میں استعمال کرنا، میں نے اس دی گل کرنی ہے۔ پاکستان تے انڈیا، پنجابی کانفرنس ہوئی، انڈیا دے بہت زیادہ اداکار پاکستان آئے اور ساڈے بھائی ناصر ڈھلوں انہاں ویزے لے کے دتے۔ پاکستانیاں لوگاں دے انڈیا نے ویزے بند کیتے ہوئے۔ ٹھیک ہے، ایہہ کیویں ہو سکدا کہ اوہ کہندا کہ پاکستان نے سانوں ویزا نہیں دتا؟ اوہ اک بہانے بنا رہیا وے۔ بہت سارے لوگ آئے نیں اتھے، آ کے وزٹ کر گئے نیں، جیہڑے انہاں دے ہن اتھے، ننکانہ صاحب گردوارے آئے نیں، پنجابی کانفرنس وچ آئے نیں، مختلف لوگاں نال ملے نیں، جتنا انہاں دے کول ٹائم ہا اوہ ملے نیں۔ اور اس بندے نوں پاکستان ویزا نہیں جاری کردا پیا۔ باقی لوگ آندے واہگہ بارڈر دے تھرو، روزانہ لوگ آندے جاندے نیں۔ چل ہن تے تھوڑا کشیدگی والا ماحول ہے، اس توں پہلے دی میں گل کردا پیا۔ کشیدگی نوں تاں اجے اک مہینہ ہویا وی نہیں، اجے تک صحیح کشیدگی جیہڑی اک مہینے والی نہیں ہوئی۔ اب تسی دیکھ سکدے ہو، ایہہ لوگ پچھوں مطلب کہ اک اس نے کن دے وچ لائے ہوئے ہا، جس طرح ہیڈ فون ٹائپ ہوندے نیں، اتے انڈیا دا جھنڈا بنیا ہویا۔ اس نے آکھیا کہ میں اس طرح کرنا چاہنا، اس بڑا انڈیا دے بارے، کیونکہ اوہ اتھوں دا رہنا اوہدی مجبوری ہے، اس اس طرح اس بولنا ہی بولنا، کیونکہ اوہ پاکستانی، پیدائش اوہدی پاکستان دی ہے، تے اس اوہدے حق وچ تاں بولنا ہی بولنا۔ اس پاکستان نوں تاں کوئی گل کریسی تے کوئی اتھوں جا کے خوش ہوسی۔ بہت سارے ایسے مسلمان کرکٹر نیں، مسلمان کھلاڑی نیں، جنہاں دی مجبوری ہے کہ اتھے انہاں دے حق وچ بولنا۔ جیہڑا نہیں بولنا چاہندا، انہاں دی مجبوری ہے۔ کیونکہ انہاں اوہ بنوایا سارا کچھ، اس میرے خون وچ فلاں ہے، اس بڑیاں گلاں شلاں کیتیاں، لیکن جتھوں دی جم ہووے نا، اوہ بھلدی نہیں۔ اور ایہہ ہن پاکستان کہندا کہ مینوں پاکستان نے ویزا جاری نہیں کیتا۔ ایہہ بندہ اک کہندا پیا نا کہ کیونکہ اس آنا نا، اگر 25 سال چ نہیں آیا تے ہن آنا آپ دے، چلو اک ہن ماں مری، پیو ہی مریا ہوسی، اللہ پاک اوہدی زندگی کرے۔ میں ہور وی رشتہ داراں دی وفات ہوئی ہوسی، اس ٹائم ایہہ نہیں آیا، ہن اس نوں یاد آیا تے پاکستان نے اس نوں ویزا نہیں جاری کیتا۔ لوگ جیہڑے ہن نا، ایہہ لوگ، ایہہ صرف پروفیشنل ہوندے نیں، انہاں نوں کوئی کسی قسم دا کوئی نہیں ہوندا ماں پیو نال۔ ایہہ صرف گلاں بنا رہیا کہ میں صرف میڈیا تے آ گیا کہ میں تنقید میرے تے نہ ہووے، میں ماں دے جنازے تے نہیں آیا، فلاں نہیں آیا، صرف انہاں دی گلاں۔ میرا دل بڑا دکھیا۔ اگر ایہہ ماں نوں چاہن والا ہا تے ماں نوں پہلے آ کے اتھے مل جاندا۔ ماں جتھے فوت ہو گئی، اس توں پہلے اس نوں ملنا چاہیدا۔ بھائی، تیری مجبوری ہوئے گی، برائے مہربانی ریکویسٹ ہے تیرے اگے کہ ایں پاکستان نوں، اتھوں دا کھادا، اتھوں دا جمیا، توں انسان دا پتر بن۔ میرے علاقے خوشاب ہے توں تقریباً 1 کلومیٹر بعد خوشاب شروع ہو جاندا۔ تیرا اوہ پچھے نانکے پنڈ میں جاننا ہاں۔ برائے مہربانی تھوڑا اپنا ہوش دے ناخن لے، اس طرح دی بکواس بازی نہ کر۔ پاکستان الحمدللہ زندہ سلامت ہے، اور تیرے ویلے ایسے غیرے نال پاکستان دا کچھ نہیں ہونا، تیرا کچھ جانا، پاکستان دا کچھ وی نہیں ہونا۔ وت وی تیرا کچھ جانا، پاکستان دا کچھ نہیں ہونا۔ پاکستان تا قیامت سلامت ہے، الحمدللہ۔ اسلام دے نام تے قائم ہویا۔ انہاں دی مجبوری ہے، انہاں ایہہ چیزاں کرنیاں ہی کرنیاں نیں، کیونکہ انہاں اتھے رہنا، رہائش رکھنی ہے۔ 2016 دے میرے خیال اس نوں کوئی شہریت ملی، اگر یا کوئی اس نوں، تے اس توں پہلے اس نوں بندہ کوئی گھر کرائے تے نہ دیندا، اتھے رہن دی جگہ نہ دیندا، ایہہ دھکے کھاندا اتھے۔ تے ہن آ کے جدوں کچھ رہن دی جگہ ملی ہے تے اس آ کے دسی، آ کے گل کردے۔ ہن کیونکہ چیدگی والا ماحول ہے، اس نوں گل کرائی گئی ہونی ہے۔ آپ تے شاید اس وچ بیچارے چ پاور نہ ہوئے۔ ایہدے ٹیلنٹ تے کوئی شک نہیں، عدنان سمیع خان ٹیلنٹڈ بندہ۔ فلماں اس پاکستان وچ کیتیاں نیں، ایہدا مشہور گانا ذرا ڈھولکی بجاؤ گوریے، بہت مشہور گانا۔ زیبا بختیار نال شادی کیتی ہے، بڑا اچھا پیئر آ، بہت اچھی انہاں دی جوڑی ہے۔ لیکن ایس عمر وچ آ کے چولاں مارنیاں شروع کر دینا غلط ہوندا، بہت غلط ہوندا۔ ایہہ اس واسطے غلط ہے، کیریئر واسطے غلط ہے۔ ہن تے چلو بڈھا ہو چکیا، لیکن ایہہ غلط ہے اس واسطے۔ برائے مہربانی اس نوں تھوڑا اپنے آپ نوں ٹھیک کرو تے اس طرح دیاں چولاں مارنیاں چھوڑ دیو۔ بے شک ایہہ ٹیلنٹڈ آدمی ہے، ایہدے ٹیلنٹ تے کوئی شک نہیں ہے، اچھا سنگر ہے، سانوں ایہدے پروفیشنل کوئی کنسرن نہیں ہے۔ جیہڑا ساڈے توں چلا گیا، اوہ چلا گیا، ساڈے واسطے تاں مر گیا۔ جیہڑا رسپیکٹ دیوے، اس نوں رسپیکٹ دینی چاہیدی، جیہڑا رسپیکٹ نہ دیوے، اس نوں نہیں دینی چاہیدی۔ تے جیہڑا ساڈے ملک دے خلاف بولے، اس نوں تاں بے شک کیویں کہندے نیں کہ تن دینا چاہیدا۔ فرسٹ پاکستان ہے، بعد وچ کوئی ہور ہے، بعد وچ کوئی پرسنالٹی آندی، ٹھیک ہے۔ تے برائے مہربانی ریکویسٹ ہے کہ اوہ کشیدگی ختم ہو گئی سر، ہر بندہ چپ ہے، کوئی ویڈیو نہیں بنا رہیا۔ میں ویڈیو اس وجہ توں بنائی ہے کہ میں پاکستان توں بغیر اسی کچھ نہ۔ برائے مہربانی پاکستان دا نام نہ لیں اگے توں بعد۔ تے اسی ہن چاہنے آں تہاڈے توں اجازت۔ ساڈا ولاگ اج اتنا ہی آ۔ اسی صرف تہانوں دسنا، اسی مصروف ہاں کم کاج دے وچ، کماند نوں تھوڑی ڈوزاں لاندے پئے آں، کچھ خوراک دیندے پئے آں، تے کافی ورکنگ ہوندی ہے۔ میں تھوڑا اج کل کلا بندہ ہاں، تے اس وجہ توں ویڈیو میری نہیں آئی، 2 دن ویڈیو نہیں آئی۔ اج ویڈیو پائی ہے، انشاءاللہ اگے توں بعد ویڈیو آندی رہے گی۔ تے اسی ہن چاہنے آں تہاڈے توں اجازت تے ملنے اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ۔